بندہ علی دا جد بندا ہے بندہ علی دا جد بندا ہے پتر بندے دا داد بندا ہے پتر بندے دا داد بندا ہے پتر بندے دا داد بندا ہے والسلام علی رسولہ الکریم اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى آمنت باللہ صدق اللہ مولانا العظیم یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نبیر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر گانج بخش فیض عالم مظہر نور خدا نہ کسان را پیر کامل کاملان را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ صلاة مل کے صلاة والسلام علیک یا ذوق پیدا کرو نا یا اگر کوئی سن کر علی کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے اگر کوئی سن کر علی کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے اگر کوئی سن کر علی کا عقیدہ علی کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے اگر نام حیدر کے نعرے کو سن کر کوئی دل ملائے جہنم میں جائے اگر کوئی سن کر علی کا قصیدہ برا منہ بنائے جہنم میں جائے حضرات جی وقار قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں
رمضان المبارک دا جمعۃ المبارک اج کچھ تپش بھی ہے، گرمی بھی ہے، لب بھی خشک ہو رہے ہیں، زباناں بھی خشک ہو رہی ہیں۔ دعائے رب کائنات ساڑی حاضرین اپنی بارگاہ دے اندر درجہ قبولیت عطا فرمائے۔ 17 رمضان المبارک مولا کائنات حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ تے ابن ملجم نے وار کیتا، اور پھر 21 رمضان المبارک نو آپ دی روح قبض عنصری تو پرواز کر گئی، آپ شہید ہو گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ مولا کائنات حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کرنا ہے۔ رب کائنات نے سورہ شورا دے اندر فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، محبوب فرما دے لا اسألکم علیہ، اس اسلام دی تبلیغ دے تہاڈے تو کچھ نہیں منگدا، لا اسألکم علیہ اجرا یعنی اجر نہیں منگدا، بدلہ نہیں منگدا، کسے قسم دا تہاڈے تو سوال نہیں کردا۔ اجری میں اسلام دی تبلیغ کیتی ہے، اے دیتے تہاڈے تو اجر نہیں منگدا، الا المودۃ فی القربى، پر میرے قربان نال مودت کریا جے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ دا قول نقل کیتا کہ قربہ تو مراد جملہ بنو عبد المطلب نے، جملہ سارے بنو مطلب، سارا خاندان قریش، جملہ بنی ہاشم، میرے آقا دے سارے قرابت داراں دی گل ہو رہی ہے۔ اور امام طبرانی نے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی روایت کوٹ کی تھی کہ قربہ تو مراد مولا علی نے، سیدہ فاطمہ نے، امام حسن نے، امام حسین نے۔ ایدی تشریح انج کر لو بھی پورا خاندان قریش جملہ بنی ہاشم و بنی مطلب ساریاں نو سرکار نے فرمایا بھی سارے اہل بیت نے، تے انہاں وچوں پھر بالخصوص مولا کائنات حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ قربا وچ یعنی قرابت داراں وچ مولا کائنات دا ذکر کر کے اللہ کریم نے فرمایا چونکہ میرا مضمون، میرا سبجیکٹ، میرا ٹائٹل مولا کائنات ہے، میں مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی ذات بابرکات نو ہی فوکس کردے ہوئے ہیں گل کرنا۔ فرمایا محبوب اعلان کر دے کہ لا اسألکم علیہ اجرن، فرمایا اس اسلام دی تبلیغ تے تہاڈے تو کوئی اجر نہیں منگدا، الا المودۃ فی القربى، پر فرمایا کہ مولا کائنات علی میرا قرابت دار ہے، اے نال مودت کریا جے، علی قرابت دار ہے، اے نال مودت کریا جے۔ جدوں ہن قرابت داراں نال مودت دی گل ہوئی تے ایتھے الا حرف استثناء ہے، ہو سکدا کسی دے ذہن وچ آوے کہ دیکھو جی تبلیغ اسلام دا بدلہ تے نبی نہیں منگیا، پر ایک گل منگی ہے بھئی میرے جڑے قرابت دار نے علی نے او دا بدلہ پہ منگنا بھی علی نال مودت کریا جے، اے بدلہ نہیں ہے۔ انج تے امام راضی نے یہ بہت سارے جوابات دیتے، امام بغوی نے، امام قرطبی نے، اللہ تو بعد علا بھی کیا سرکار نے یہ بدلے وچ ہی منگیا بھی مودت کرنی ہے میرے قربا نال، کیا تبلیغ اسلام دے بدلے وچ آکھیا میرے قریبیاں نال رشتہ داراں نال مودت کرنی ہے، یا او دا بدلہ بالکل ہی نہیں لیا؟ تے صاحب تفسیر مظہری قاضی ثناء اللہ پانی پتی نے ایدہ ایسا رنگ بنیا تے جواب دیتا، آپ فرمایا اجر جدو منگیا جاندہ ہے اپنے لئی منگیا جاندہ ہے، اجر جدو منگیا جاندہ ہے اپنے لئی منگیا جاندہ ہے، کسے واسطے نہیں منگیا جاندہ ہے۔ تے جدو آپ نے آکھا بھی میں تاڑے کو اجر نہیں منگدا، اپنے واسطے اجر دی نفی کر دیتی، اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى تو بعد انہیں بات مان لینی چاہیے بھی جب منگدے تو پھر اپنے لئی منگدے، چونکہ نہیں منگیا ان ایتھوں تک اجر دی نفی کر دیتی، اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، بعد والا آپ نے ویسے ہی حکم دیتا ہے بھی میں تاڑے تو بدلہ تے نہیں پیا منگدا، پر حکم پیا دینا ماں مولا علی نال مودت کرے آجے میرے قرابت داراں وچوں میں، مولا علی نال مودت کرے آجے میرے قرابت داراں وچوں میں۔ اچھا ہن میں مباہلہ والی آیت پڑھی سی، سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، آپ دی شان اس پچھلے جمعہ پڑھی، او دے وچ طہارت دے دو تین جڑے گلاں سی، پوائنٹ سی، میں انہاں تھوڑا جا پوائنٹ آؤٹ کیتا، انہاں نقطیاں نو اگے تہاڈے کے آشکار کیتا۔ ایتھے رب کائنات نے جدوں مباہلہ دی آیت اے نزول کیتا نا، فرمایا محبوبہ فقل کہہ دے تعالو آ جاؤ ندعو ابنانا و ابناکم، اسی اپنے پتر ساتھ لینے، حسن تے حسین تسی اپنے ساتھ لو۔
اسی اپنے ساتھ لینے ہیں تسی اپنے ساتھ لو بنساءنا بنساءکم اسی اپنی عورتاں ساتھ لینے یعنی سیدہ فاطمہ زہرا تسی اپنی ساتھ لو اگے فرمایا وانفسنا وانفسکم اسی اپنی جاناں لے جانے ہیں تسی اپنی جاناں لے جاؤ اے دے تو مراد علماء تفسیر بیان کردے نے کہ رب کائنات نے ایتھے مصطفیٰ کریم جڑی اپنی جاناں دا حکم دیتا تے نبی پاک نے ادھر سیدہ زہرا نو کھڑیا تے امام حسن تے حسین نو کھڑیا تے انفسنا انفسکم دے تحت مولا علی نو اپنی جان دے درجے تے رکھ کے لے جا کے لوگاں نو دسیا کہ نشانہ نساکم فاطمہ الزہرائے ابنانا ابناکم حسن تے حسین انفسنا انفسا حکم تو مراد مولا علی ہے جنو مصطفیٰ دی جان آکھے ہے مولا علی جان مصطفیٰ ہے بولو مولا علی اچھی آکھو مولا علی وانفسنا وانفسکم اسی اپنی جاناں نو یعنی اپنی جان دے مرتبے تے درجے تے مولا کائنات رکھ کے اللہ نے اعلان کروایا سونیا تو کہہ دے اسی اپنی جاناں لے جانے ہیں تو تسی اپنی جاناں لے جاؤ مولا کائنات مصطفیٰ دی جان ہے بولو پھر اسی کیوں نہ کس صورت نو میں جان آکھاں بھئی اس صورت نو میں جانا کھاں پئی اس صورت نو میں جانا کھاں جانا کھاں کے جانے جانا کھاں پئی جانا کھاں کے جانے جانا کھاں پئی سچیا کھاں تیرا بدی میں شان کھاں پئی سچیا کھاں تیرا بدی میں شان کھاں پئی سچیا کھاں تیرا بدی میں شان کھاں جس شان تو شان سب بنیاں بھئی جس شان تو شان سب بنیاں بھئی جس شان تو شان سب مل کے جس شان تو اچھا یہ بھی نکتہ کھل گیا کہ انفسنا و انفسکم تو مراد علی جان مصطفیٰ ہے علی بولو جان مصطفیٰ ہے اچھا وہ مباہلہ ہویا کیوں سی او دیاں کچھ گلاں میں اس طریقے نہ انج بیان کرنا نجران دے عیسائیاں آکھیا سونیاں اسی تینوں نبی نہیں مندے انہاں آکھیا اسی تینوں نبی دی صداقت واسطے کوئی دلیل دے میں گل پچھو شروع کرنا کافراں آکھیا سونیاں اللہ ایک رب آکھیا سونیاں انہاں نو کہہ دے هو اللہ احد اللہ ایک انہاں آکھیا بھی اسی کیویں مان لئی اللہ ایک رب کائنات فرمایا مصطفیٰ سونیاں جدوں انہاں نو آکھ میں چن توڑنا پھر جوڑ کے وکھانا ابو جہل دی مٹھی وچ کنکریاں تو کلمہ پڑھانا درختاں نو اپنی بارگاہ وچ توڑنا پھر پیچھے موڑنا ڈوبے سورج نو اثر تے موڑنا ابو ٹٹی لات تے لوابے دہن لانا تے ٹٹی لات نو جوڑنا سونیا انہاں نو دس دے سارے معجزے جڑے نے اللہ نے مینوں عطا کیتے نے اللہ دی طاقت ہے لہذا انہاں نو دس دے بھی جے تانوں رب ہونا سمجھ نہیں آندا تے میرے مصطفیٰ دی طاقت قوت عزت عظمت شان تے معجزات وال دھیان کر لو تانوں رب دا ایک ہونا سمجھ آ جائے گا نبی وال ویکھو اللہ دا ایک ہونا سمجھ آ جائے گا ہن نجران دے عیسائیاں آکھیا سونیاں سانوں تیرا نبی ہونا سمجھ نہیں آندا رب کائنات فرمایا جدوں میرا ایک ہونا سمجھ نہیں سی آندا تے میں اپنا آپ منوان لئی اپنا مصطفیٰ پیش کیتا ہن تانوں مصطفیٰ دا نبی ہونا سمجھ نہیں آندا تے فرمایا فقل تعالوا ندعو ابنانا وابناکم ونسانا ونساکم وانفسنا وانفسکم مصطفیٰ سونیاں ہن ایتھے جتے حسن تے حسین تے فاطمہ نو نال لینا ہی نا انفسنا و انفسکم علی نو نال لے لے تے مباہلے دی دعوت انہاں نو دے انہاں نو دس کیویں رب دا ایک ہونا سمجھ نہیں سی آندا رب مصطفیٰ دلیل بنا کے تہاڈے اگے رکھ دتی ہے مصطفیٰ نو ویکھو تے رب دا ایک ہونا سمجھ آندا ہے مصطفیٰ نجر
نصران دے عیسائیاں دے سامنے علی لے جا، علی وال ویکھن گے مصطفیٰ دا نبی ہونا سمجھتے فرمایا میرے مصطفیٰ علی نو لے جاؤں، مصطفیٰ علی نو لے جاؤں، انہاں نو تیرا امام الانبیاء ہونا سمجھے چاہ جائے گا، تیرا نبی ہونا سمجھے چاہ جائے گا، اے تیرا رسول ہونا انہاں دی سمجھے چاہ جائے گا۔ انہاں آکھیا سانو نبوت سمجھے چ نہیں آندی، انہاں آکھیا سانو رسالت سمجھے چ نہیں آندی، فرمایا علی نو لے جا، تیری نبوت علی وال تکیاں انہاں دی سمجھے چاہ جائے گی۔ ہن جدوں کوئی بندہ کسے نو دلیل دیندا ہے، میں قرآن پڑھیا رب کائنات فرماندا ہے ان الصفا والمروۃ من شعائر اللہ۔ فرمایا صفا تے مروہ شعائر اللہ نے، اللہ دیاں نشانیاں نے، دلیل دین لگا صفا بھی اللہ دے شاعر چوں میں، مروہ بھی اللہ دے شاعر چوں میں۔ پھر اللہ دا قرآن آخدا ہے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ مقام ابراہیم مصلی بنا لو، مقام ابراہیم بھی شاعر اسلام وچوں میں، اسلام دیاں علامات وچوں نے، اسلام دی نشانیاں وچوں نے، جنہاں نو ویکھیا اسلام دا پتہ لگدا ہے، یعنی اسلام ایک سمبلز نے، اسلام دیاں علامتاں نے، اسلام دیاں یادگاراں نے۔ مقام ابراہیم بھی، صفا تے مروہ بھی، مباہلہ دی دعوت تو پتہ لگدا ہے۔ میرا نبی جدوں مولا علی نو نال لے کے گئے تے رب کائنات نے اعلان کر کے دسیا لوگوں سن لو، شاعر اسلام بچوں مولا علی نو بھی اسلام دی علامت من لیا جے۔ اسلام دیاں شاعر وچوں، شاعر اسلام وچوں علی بھی ایک علامت بن کے آیا ہے، علامت بن کے آئے۔ جدوں کوئی بندہ کسے نو دلیل دیندا ہے، عام بندہ کسی گل نو منوانا ہوئے کہ جی میں تینوں دلیل دینا اے گل لین جے، تے کدی بھی بندہ دلیل کمزور نہیں دیندا، دلیل جدوں دے گا تے مضبوط دے گا، پاورفل دے گا۔ اپنے والوں ہر بندہ دلیل دیندا ہے اپنے دعویٰ نو منوان واسطے تے مضبوط دیندا ہے۔ اے مخلوق دا عالم ہے، جدوں خالق کائنات نے اپنا مصطفیٰ بھیجیا اپنے دلیل ہون دے، اپنے ایک ہون دی دلیل تے مصطفیٰ پاورفل بھیجیا، نبیاں دا امام بھیجیا، رسولاں دا سردار بھیجیا۔ صدقے جاواں جدوں میرے مصطفیٰ دی نبوت دا مسئلہ پیدا ہویا، ہن مصطفیٰ دی نبوت دی حقانیت نو ثابت کرنا ہے، مصطفیٰ دی نبوت دی صداقت نو ثابت کرنا ہے۔ ہن دلیل دین دا ویلا آیا، ذرا سوچو تے صحیح رب کائنات نے جدوں مباہلہ دے دوران دلیل دے کے بھیجے، اونا دلیلاں دے وچوں، اونا اسلام دیاں حجتاں دے وچوں، اونا شاعر اسلام وچوں امام حسن نو بھیجیا، امام حسین نو بھیجیا، سیدہ زہرا نو بھیجیا، چونکہ میں مولا کائنات دا مقام پڑھنا ہے۔ فرمایا مصطفیٰ سونیا دنیا دا اصول ہے اپنا دعویٰ منوان لئی دلیل مضبوط دی جاندی ہے۔ فرمایا آج مصطفیٰ تو اپنی نبوت منوان لئی جڑی دلیل لے کے جانی ہے علی نو لے کے جاؤ، جگ نو پتہ لگ جائے مصطفیٰ دی نبوت نو منوان والے جڑی حجت گئی ہے مباہلات دینوں کے نشان والا علی گیا ہوئے گا۔ اس دلیل دے جانتے اندازہ کرو کہ میرا علی کنی وڈی حجت بن کے گیا ہوئے گا، کیڑی وڈی شان بن کے گیا ہوئے گا مصطفیٰ دی نبوت نو منوان واسطے۔ اس واسطے کہ دلیل کمزور دیتی نہیں جاندی، بولو دلیل ہے دلیل
دلیل کدے بھی کمزور نہیں دیتی جاندی، دلیل ہمیشہ مضبوط دیتی جاندی ہے۔ مولا کائنات نو عظیم الشان حجت بنا کے میرے مصطفیٰ دی نبوت دی حقانیت دی دلیل بنا کے، حقانیت واسطے صداقت واسطے دلیل بنا کے رب کائنات نے مباہلہ واسطے مولا کائنات نو بھیجیا، اسلام دی عظیم نشانی بنا کے بھیجیا، عظیم حجت اسلام بنا کے بھیجیا، عظیم دلیل بنا کے بھیجیا۔ پھر رب کائنات یہ سونا علی جس ویلے مباہلہ واسطے گیا نا، او اللہ کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر جگہ جگہ تے مولا کائنات دا مقام و مرتبہ تے بیان کیتا ہی کیتا ہے، مقام و مرتبہ تے بیان کیتا ہی کیتا ہے۔ پر حدیث پاک دے وچ آندا ہے کہ مولا علی قرآن نالے تے قرآن علی نالے، بولو بولو القرآن مع علی، فرمایا اے جڑا قرآن علی دے نالے تے علی قرآن دے نالے، پتہ لگ گیا قرآن دا محل علی ہے، قرآن تے علی دوویں نال نال نے، نہ علی قرآن تو جدا ہوے گا، نہ علی قرآن تو جدا ہوے گا، نہ قرآن علی تو جدا ہوے گا، دوویں حوض کوثر تے آن گے۔ ہن جدوں قرآن دا محل علی ہے تے قرآن دی شان کی ہے، لا یمسہ الا المطہرون، جدو قرآن نو ہاتھ لانا ہے تے بے وضو ہاتھ نہیں لانا، قرآن نو ہاتھ لانا ہے تے پاک ہو کے لانا ہے، مطہر ہو کے لانا ہے، بے وضو ہاتھ نہیں لانا۔ فرمایا قرآن علی نالے، علی قرآن نالے، ہن اہل بیت قرآن بلکہ حدیث پاک کے چاندہ ہے میرے نبی امام الانبیاء نے فرمایا لوگوں تہاڈے وچ دو چیزاں چھڑ کے جا رہے ہاں، کتب حدیث دا ذخیرہ بہت سارے طرق تے اسانید تو حدیث ملدیاں نے، بہت ساریاں روایات ملدیاں نے۔ فرمایا لوگوں تہاڈے وچ دو چیزاں چھڑ کے جا رہے ہاں، ایک اللہ دا قرآن چھڑ کے جا رہے ہاں، دوجی اہل بیت چھڑ کے جا رہے ہاں۔ فرمایا ایک دوجی نالوں زیادہ شان والی ہے، فرمایا ایک دوجی نالوں زیادہ شان والی ہے۔ صدقے جاواں میرے مصطفیٰ کریم امام الانبیاء نے نہ قرآن دا تقابل کیتا نہ اہل بیت دا تقابل کیتا، مصطفیٰ ہو کے قرآن تے اہل بیت دا تقابل نہیں کیتا، اینو مقام اہل بیت آکھیا جاندا ہے، قرآن تے اہل بیت دا تقابل نہیں کیتا۔ فرمایا لوگ دو چیزاں چھڑ کے جا رہے ہوں، ایک قرآن چھڑ کے جا رہے ہوں، دوجا فرمایا اہل بیت چھڑ کے جا رہے ہوں۔ فرمایا انہاں وچوں ایک دوجی تو اعلیٰ ہے، زیادہ شان والی ہے، پر تقابل پیش اس طرح نہیں کیتا۔ فرمایا نہ نہیں لیا، نہ قرآن دا نہ لیا، نہ اہل بیت دا نہ لیا، اور جدو تقابل پیش نہیں کیتا تاکہ لوگاں نو مقام اہل بیت دا پتہ لگ جائے۔ دوجی طرف جڑا نقطہ میں بیان کر رہا سا، فرمایا قرآن علی نالے، علی قرآن نالے، فرمایا قرآن علی نالے، قرآن علی نالے، علی قرآن نالے، جملہ پھر دوہرا دینا چونکہ قرآن دا محل علی ہے تے قرآن دی شان لا یمسہ الا المطہرون۔ بے وضو ہاتھ نہیں لانا، اے قرآن بے وضو ہاتھ نہیں لانا، اینو وضو کر کے ہاتھ لانا ہے، اینو طہارت نال ہاتھ لانا ہے۔ میں سوال رکھنا تیرے نال، علی تے قرآن اکٹھے کٹھے نے، علی تے قرآن اکٹھے کٹھے نے، نہ قرآن علی تو جدا ہے نہ علی قرآن تو جدا ہے۔ حوض کوثر تک اکٹھے جان گے او یارو، جدو کٹھے نے تے قرآن دی پاکیزگی دا عالم ہے کہ قرآن نو بے وضو ہاتھ نہیں لایا جا سکتا، جے قرآن نو بے وضو ہاتھ نہیں لانا تو پھر علی دی طہارت دا کی عالم ہوئے گا، پھر علی دی طہارت دا کی عالم ہوئے گا، علی دی پاکیزگی دا کی عالم ہوئے گا۔ سنو یار چھوٹے جے مولا کائنات حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے تے میرے مصطفیٰ کریم امام الانبیاء دی تربیت چاہ گئے، تیرے تے میرے نبی مصطفیٰ کریم امام الانبیاء نے مولا کائنات دی تربیت کی تھی، بچپن تو ہی تربیت کی تھی۔ دنیا دا اصول ہے کسے دی تربیت کوئی غوث کرے یار، کسے دی تربیت کوئی کتب کرے، کسے دی تربیت کوئی عبدال
ابدال کرے کسے دی تربیت کوئی کلندر کرے لیکن او تربیت کرنے والا غوث کتب ہوئے ابدال کلندر ہوئے تو دنیا تے پھولے نہیں سمان دے یار اونا دا تزکیہ نفس ہو جاندہ ہے کہندے نے اے فلاں بچہ ہے نے غوث سکلین کول جا کے زانوے تلمز دے گیتے نے اے او بچہ جنہیں معین الدین چشتی اجمیری اگے جا کے شاگردی واسطے زانوے تلمز دے گیتے نے اے او بچہ جنہیں شہن شاہ گولڈ اگے جا کے زانوے تلمز دے گیتے نے صدقے جاما اوے غوثاں کتباں ابدالاں کلندراں اگے زانوے تلمز کرنے والیاں دا تزکیہ نفس ایڈا عروج تے چلا جاندہ ہے جیسے علی دی تربیت مصطفیٰ نے کی تھی ہوئے گی تزکیہ نفس دا کی عالم ہوئے گا تزکیہ نفسہ کی عالم ہوئے گا حضرت ابی بردہ رضی اللہ تعالیٰ عنہ تو روایت امام الانبیاء تیرا تے میرا نبی مدینے دے تاجدار نے فرمایا او ناچر بندہ دوجے جہان چے قدم نہیں رکھ دا جنہ چر او دیکھنو چار سوال نہیں ہو جاندے دوجے جہان چے قدم تاں رکھے گا جدو سوالان دے جواب دے گا ایک قبر دے سوالات جوابات دی گل نہیں ہوندی پئی اے لوگو جنرل سوالات دی گل ہو رہی ہے فرمایا آخرت دے اندر قدم رکھے گا وہ تو رکھے گا جدو چار سوال ہو جانگے ایک سوال ہوئے گا جسم دے بارے کہ تیرا جسم جیڑا کتھے کتھے استعمال کیتا ہے تے کنج کنج استعمال کیتا ہے اپنے جسم دا استعمال دا سے دوجا سوال ہوئے گا عمر دے بارے کہ تو اپنی عمر کمیں کمیں گزاری ہے حیات دے حصے کمیں کمیں گزارے نے مدعائے وے عبادت چ گزارے نے یا ایویں گناہاں میں چ گزار دیتے نے تیجا سوال مال دے بارے ہوئے گا کہ مال کمایا کتھوں میں تے خرچ کتھے کتھے کیتا ہے چوتھا سوال حب اہل بیت بارے ہوئے گا اہل بیت دی محبت دا سوال ہوئے گا پہلا سوال جسم بارے دوجا عمر بارے تیجا مال بارے چوتھا سوال حب اہل بیت بارے کی سوال ہوئے گا کہ 10 اہل بیت دی محبت تیرے سینے وچ ہے سی کہ نہیں سی ہے جدو چوتھا سوال ہوئے گا ابی برزہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں نبی دی بارگاہ وچاں میں عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ مدینے دے تاجدارا فما علامت حبکم مدینے دے تاجدارا تہاڈی محبت دی علامت کی ہے نبی کہندے نے اہل بیت دی محبت دا سوال ہوئے گا اگوں سے آپ ہی سوال کردا تہاڈی محبت دی علامت کی ہے مطلب اے سونیا چونکہ تیرے اہل بیت نے نا انہاں نال پیار کرنا تیرے نال پیار کرنا ہے تیرے دوتریاں نال پیار کرنا تیرے نال پیار کرنا ہے خاندان قریش نال محبت کرنا تیرے نال محبت کرنا ہے بنو مطلب نال پیار کرنا تیرے نال پیار کرنا ہے بنی ہاشم نال محبت کرنا تیرے نال محبت کرنا ہے تیری ازواج اولاد نال پیار کرنا تیرے نال پیار کرنا ہے پوچھیا مدینے دے تاجدار فما علامت حبکم تیری محبت یعنی تیری اہل بیت دی محبت دی علامت کی ہے ہن سن جملہ تے ذرا سبحان اللہ دی چھل آوے امام الانبیاء نے فرمایا فادرب بیدہی علی منکب علی نبی بیٹھے سی علی دے کندھے تے ہاتھ مار کے آکھیا فرمایا اے محبت اہل بیت نہیں سمجھ آئی حدیث نمبر 2191 میں کچھ ریفرنس لکھ کے آیا سی کہ مولا کائنات دی شان سننا تے دا ہاضمہ بھی چنگا زیادہ چاہیے امام طبرانی نے معجم الاوسط اندر حدیث نمبر 2191 اور امام حیثمی نے مجمع الزوائد اندر اس حدیث پاک نو انج کوٹ کیتا کہ جدوں مطلب ہے کہ مولا علی کول ہی سی جدوں میرے نبی نے ایک گلاں دسیاں تے ابی برزہ نے سنیاں فرمایا دوجے جہان وچ قدم نہیں رکھو گے جنہ چر 4 سوال نہ ہو جان تیرا جسم دا تیرے عمر دا تیرے مال دا تے حب اہل بیت دا کملی والیا فما علامت حبکم اہل بیت دی محبت کی ہے نبی جوش چاہ گئے محبت چاہ گئے میرے نبی نے علی کول ہی سی انج موٹے تے ہاتھ مارا علا منکب علی فرمایا محبت اہل بیت علی نہیں ہونا وہ
اچھی آنکھوں سبحان اللہ نہیں میں گل پھیر کے ہر شہر دی ایک علامت ہوندی ہے صوبے دا گورنر صوبے دی علامت ہوندا ہے بولو بولو صوبے دا گورنر صوبے دی علامت ہوندا ہے پریزیڈنٹ آف پاکستان ریاست دی ایک سمبل تے علامت ہوندا ہے یار اے جڑی پگڑی ہے اے میرے مصطفیٰ دی سنت ہے نا شریعت مصطفیٰ دی علامت ہے اے شرم و حیا والی چادر تے دوپٹہ جڑا ہے اے حیا دا سمبل تے علامت ہے نا کعبۃ اللہ عبادت دی علامت ہے نا اے ڈی ٹیپ والی وڈی مسجد ہے اے نمازیاں دی علامت ہے نا جڑا ایتھوں نکلے گا بھئی نماز ہی پڑھ کے جانا ہے نا ہر چیز دی ایک علامت ہے سفید رنگ امن دی علامت ہے نا ہر شے دی علامت ہے ملک دا پرچم ریاست دی علامت ہوندا ہے نا اور ریاست دی علامت ہے کوئی چھیڑ چھاڑ کرے تے پتہ کی ہوندا ہے بولو نا جڑا علامت نال چھیڑ چھاڑ کرے پتہ پھر کی ہوندا ہے علامت سمبل بڑا متبرک ہوندا ہے متطہر ہوندا ہے فرمایا لوگو اے علی کلا اہل بیت نہیں کلا اہل بیت نہیں سنو کلا اہل بیت نہیں فرمایا اہل بیت دی علامت علامت حب قوم دی گل ہے علامت اہل بیت علامت اہل بیت علامت اہل بیت مطلب کی ہے پوری اہل بیت دا سمبل ہے پوری اہل بیت دی نشانی ہے پوری اہل بیت دی علامت ہے اور جنہاں نو اجے وی علی دی شان سمجھ نہیں آندی اوے پیراں تو لے کے سر تک پورا علی تے سید خود ہے ہی ہے اوے اس علامت اہل بیت دی علی دی ساری اولاد بھی سید ہے خود تے سید ہے جڑے علامت ہوئے اہل بیت دی او دا اینا سٹینڈر تے رکھ کے مولا علی دے حسنین کریمین تے سیدہ شباب اہل الجنہ ہے ہی ہے نے لیکن یا علی انتا سید فی الدنیا سید فی الاخرہ علی بھی سید علی سیدہ فاطمہ امام حسن سید امام حسین سید مولا علی دے سارے پتر سید ساری اولادی سید سارے خاندان بنی ہاشم تے قریش دی گل الا المودۃ فی القربى بولو الا المودۃ فی القربى کے چل حضرت ابن بریدہ اپنے ابا جی تو روایت کر دینے یہ بھی حدیث پاک موجم الاوسط دے اندر 6085 نمبر حدیث پاک دو امام طبرانی نے موجم الاوسط دے اندر امام حیثمی نے مجمع الزوائد اندر اس حدیث پاک نے روایت کی تو حضرت ابن بریدہ اپنے ابا جی تو روایت کر دینے مقام مولا علی سننا لیا آقا علیہ السلام نے فرمایا لوگاں نو کی ہو گئے کہ مولا علی بارے طرح دیاں گلاں کر دینے حدیث پاک فرمایا لوگاں دا کی ہو گیا ہے لوگاں نو کی ہو گیا کہ علی دیاں گستاخیاں کر دینے فرمایا لوگوں سن لو جڑا علی دی گستاخی کرے گا وہ میں مصطفیٰ دی گستاخی کرے گا جڑا علی تو جدا ہوئے گا فرمایا مصطفیٰ تو جدا ہوئے گا میرے نبی نے فرمایا سنو ان علی منی وانا منہ فرمایا علی میں مصطفیٰ وچوں میں ان علی منی تے وانا منہ میں مصطفیٰ فرمایا علی وچوں علی میرے وچوں میں علی وچوں اگے جملہ سن فرمایا کھولے کا من تینتی ایک بار ہاتھ چوک کے پھر آگ سبحان اللہ فرمایا کھولے کا من تینتی پہلے آکھے نا انہا علی منی و انا منہ میں علی وچوں علی میرے وچوں فرمایا کھولے کا من تینتی علی نو فرمایا میں مصطفیٰ دی مٹی وچوں تخلیق کیتا ہے علی نو مصطفیٰ دی مٹی وچوں علی نو مصطفیٰ دی مٹی وچوں سنو پتر شاہ کلو مقام علی سنو مقام حیدر کرار سنو مقام شیر خدا سنو فیتح خیبر دا مقام سنو مقام علی نو ناپنا تے تولنا ہی نا لا تو ناپ تے تول لائے فرمایا خلقا من تینتی فرمایا میں مصطفیٰ دی مٹی وچوں علی نو پیدا کیتا تے میں نو ابراہیم دی مٹی وچوں پیدا کیتا میں نو ابراہیم تو افضل بنایا فرمایا بعض نو بعضیاں وچوں اللہ نے افضل بنایا ہے ہن سن یار جیڑی مصطفیٰ دی مٹی اوہی علی دی مٹی جو علی دی مٹی اوہی جسم دی مصطفیٰ دی مٹی اے دا مطلب ہونا سمجھی اے تو تے نبوت ثابت ہو گئی پھر او بھی نبی
نبی اے بھی نبی نا نا مصطفیٰ دی شان دا مظہر بن کے علی آیا او مقام نبوت مصطفیٰ اے مقام طریقت و ولایت و امامت مولا علی اے ولی ہو کے مصطفیٰ دی مٹی وچوں او نبی ہو کے علی والی مٹی وچوں او بھی مٹی علی دی اے مصطفیٰ دی مٹی نہ مصطفیٰ دی مٹی وچوں علی دا فرق نہ علی دی مٹی وچوں مصطفیٰ دا فرق بس او در نبوت اے در صحابیت او در نبوت اے در مودت اہل بیت سن لے فرمایا گستاخی نہ کرے آجو علی دی مٹی مصطفیٰ دی مٹی ہے بندہ علی دن جد بندا ہے بندہ علی دن جد بندا ہے پتر بندے دا تد بندا ہے بندہ علی دا سارے میں حوالے لکھ کے لے کے ہیں جدوں ایک گلاں بیان کرنیاں نے مصطفیٰ دی مٹی علی دی مٹی تے پھر لوگاں نو تکلیف تے ہونی ہے نا ایڈی شان ایڈی مقام تے میں اپنے دادا علی دی شان تے پڑھنی بندہ علی دا جاتے بندا ہے بندہ علی دا جاتے بندا ہے مل کے پڑھو بندہ علی دا جاتے اچھا روزے نال سبحان اللہ کہنی اوکھی ہے نا میں مسجد تو اتریا سا میرا تو اس ویلی حلق خوشک ہویا سی ایویں ریڑے روڑے گڈی پائی ہے خطاب نہیں ہوندا بندہ علی دا جات بندا ہے بندہ علی دا جات بندا ہے پتر بندے دا تاد بندا ہے پتر بندے دا تاد بندا ہے پتر بندے دا تاد بندا ہے تے بغض رکھے جو نال علی دے بغض رکھے جو نال علی دے مومن نہیں مرتد بندا ہے مومن نہیں مرتد بندا ہے بندہ پتر بندے دا تد بندا ہے بندہ علی دا تے ماپ نہ سکسی شان علی دی ماپ نہ سکسی شان علی دی کداں کوئی بے حد حد بندا ہے کداں کوئی بے حد حد بندا ہے کداں کوئی بے حد حد بندا ہے پتر بندے دا تات بندا ہے حضرات جی وقار فرمایا علی دی مٹی مصطفیٰ دی مٹی گل یاد ہے اور اگلی حدیث پاک پیش کرنا حضرت ابن عباس راوی نے حضرت ابن عباس راوی نے امام الانبیاء مدینے دے تاجدار نے کی فرمایا تے فرمایا کنوں ابن عباس راوی نے کہندے میرے نبی پاک امام الانبیاء مدینے دے تاجدار نے فرمایا امام طبرانی معجم الکبیر اندر امام حیثمی مجمع الزوائد اندر ابن عباس راوی نے امام الانبیاء نے ام المومنین ام سلمہ نو آکھیا فرمایا ام المومنین ام سلمہ اے علی ابن ابی طالب بیٹھا ہے اے ابو طالب دا پتر علی بیٹھا ہے اے ابو طالب دا پتر علی بیٹھا ہے اگے فرمایا لحمہ لحمی ودمہ دمی لحمہ لحمی ودمہ دمی لحمہ لحمی
ودمہ دمی کی فرمایا نبی نے فرمایا علی بن ابی طالب بیٹھا ہے فرمایا اے دا گوشت مصطفیٰ دا گوشت ہے اے دا خون مصطفیٰ دا خون ہے اے دا گوشت مصطفیٰ دا گوشت ہے اے دا خون مصطفیٰ دا خون ہے پہلی حدیث کی سی فرمایا علی دی مٹی مصطفیٰ دی مٹی وچوں پیدا کی تھی اس حدیث دا مفہوم ہے فرمایا مصطفیٰ دا گوشت علی دا گوشت ہے مصطفیٰ دا خون فرمایا علی دا خون ہے اگلی حدیث پاک سن الناس من شجر شتى وانا وعلی من شجرات واحدہ فرمایا سارے لوگ مختلف شجراں چوں پیدا ہوئے نے میرا تے علی دا ایک شجرہ نسب ہے میرا تے علی دا ایک شجرہ نسب ہے انہاں ساریاں حدیثاں دا ترجمہ کٹھا کر میں مفہوم تیرے سامنے رکھنا ادا مطلب ہے بنیا لوگوں مولا علی تے نبی دی پگ ایک ہے مولا علی تے نبی دی جد ایک ہے مولا علی تے نبی دا نسب ایک ہے مولا علی تے نبی دا خون ایک ہے مولا علی تے نبی دا گوشت ایک ہے مینوں کہہ لین دے یار علی تے مصطفیٰ دی مٹی ایک ہے فرمایا علی منی علی منی فرمایا علی مصطفیٰ وچوں میں مصطفیٰ علی وچوں میں فرمایا علی مصطفیٰ وچوں علی منی علی مصطفیٰ وچوں تے مصطفیٰ علی وچوں ہاں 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 مصطفیٰ علی وچوں فرمایا اے فرق رہ گیا کہ اہل بیت صحابی میں نبیاں کی تے نبوت دے درجے تے نہ لے جاؤ علی دا تے معنی ہی بلاندے بولو علی دا تے امام الانبیاء تیرے تے میرے نبی مدینے دے تاجدار خندق دا موقع خندق دا موقع کتب حدیث جاندہ خندق دا موقع میرے نبی نے انج خندق کھدوائی ہوئی شہر دے آسے پاسے مدینے شریف دے آسے پاسے خندق کھودی ہوئی ہے اچانک خندق کراس کر کے جس ویلے عمر بن عبد ود آ گیا نا دوجے پاسے آ کے انہیں اعلان کیتا انہیں آکھیا ہو مسلمانوں وچوں کون ہے جڑا میرے مقابلے واسطے آوے مسلمان دیاں صفاں وچ ساری خاموشی چھائی ہوئی ہے پھر دوجی واری انہیں آکھیا کون ہے جڑا آوے مقابلے واسطے پھر خاموشی چھائی ہوئی ہے تیجی واری انہیں آکھیا کون ہے جڑا آوے علی دے کون ہے جڑا مقابلے واسطے آوے جو تیجی واری آکھیا تے مولا کائنات اٹھ کے کھڑے ہو گئے مولا کائنات اٹھ کے کھڑے ہو گئے علی اٹھ کے کھڑے ہو گئے میرے نبی پاک علیہ السلام نے اٹھ کے مولا علی دے سر تے اپنی دستار بنی تے ہتھاں وچ ذوالفقار حیدری دتی اپنی دستار بننی ہتھاں وچ ذوالفقار حیدری دتی دستار بننی ہتھاں وچ ذوالفقار حیدری دتی گل سمجھ نہیں آئی تے انج سمجھا دینا مولا علی دی شان سن لے مولا علی دی عظمت سن لے نبی دی دستار اپنی نبی دی پگ اپنی علی دے سر تے رکھنا اللہ دا قرآن آخدا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اللہ فرماندہ سونیاں مکے دیاں گلیاں دیاں قسماں بیان پیا کرنا سونیاں قسماں بیان پیا کرنا یا اللہ قسماں کیوں بیان کیتی ہیں فرمایا انت حلم بہذا البلد فرمایا سونیاں تیرے پیر لگ گئے نے تیریاں تلیاں لگ گئیاں نے تیرے تلوے لگ گئے نے جدو نبی دے پیر لگ جان اللہ مکے دیاں قسماں بیان کردا ہے مطلب اے بن گیا کہ مکے دی قسم بیان کرن دی وجہ اے مصطفیٰ تیرے پیر لگ گئے نے نبی مکے وچ جاوے تے مکے دیاں قسماں نبی مدینے وچ جاوے تے مدینے دیاں قسماں نبی دا جتھے پیر آ جائے نبی دے پیراں نال لگی ہوئی دھوڑ دیاں رب قسماں پیا بیان کردا ہے اوئے مٹی نکارا مٹی نو نبی دا پیر لگ جاوے تے مٹی آلہ ہو جاوے کنی آلہ ہو جاوے اللہ دیاں قسماں تک پہنچ جاوے اوئے اللہ دیاں قسماں تک پہنچ جاوے اللہ دیاں قسماں تک پہنچ جاوے اوئے مٹی نو نبی دا پیر لگا جس نبی دے پیراں دی لگی مٹی اللہ دیاں قسماں تک پہنچے اس نبی دی دستار نے علی نو کتھے پہنچایا
ایک دو گلہ اور بیان کرنی ہے، سنو سنو یار جرے مصطفیٰ دیں پیرانہ لگی توڑنے یار، میرے مصطفیٰ کریم امام الانبیاء دے پیرانہ لگی توڑنے یار، جدوں اس توڑنو نبی دے پیرانے اللہ دیاں قسمہ تک اچھا کر دیتا ہے۔ اللہ فرماندہ من مکہ دی قسم نبی دی دستار جدو علی دے سر تے گئی، علی کنا علی ہو گیا ہوئے گا، علی دی شان کنی بلند ہو گئی ہوئے گی۔ نبی اپنے ہاتھ نال دستار بنی جس ویلے ہاتھ ذوالفقار پھڑائی جائے، میرے مولا علی جس ویلے اس خندق دے قریب گئے، عمر بن عبد ود کھلوتا ہے، 1000 سوار دے برابر کھلوتا ہے، انہیں آکھیا تیرا بابا میرا یار سی، اس واسطے میں تینوں قتل نہیں کرنا جاندا، فرمایا میں تینوں قتل کرنا جانا ہوں۔ ایسا وار مولا علی دا آیا جس ویلے او دے 2 ٹکڑے کر دیتے، لوگوں 2 ٹکڑے کر دیتے، واپس مولا علی آئے، نبی اٹھ کے کھڑے ہو کے استقبال لئی کھڑے ہو گئے، نبیاں دا امام اٹھ کے کھلو گیا، رسولاں دا سردار اٹھ کے کھلو گیا، صدقے جاواں کائنات سیاپا اندر نہیں عالم سماوات اندر تھر تھلی مچ گئی، جبریل رب دا سلام لے کے آ گیا، نبی اٹھ کے کھلو گئے، فرمایا علی میرے قریب آ جا، جدو علی دے واسطے نبی اٹھ کے کھلو گئے، مولا علی دے دوواں اکھاں دے درمیان نبی نے چمیا، جدو لڑائی ہوندی سی پئی فرمایا کل ایمان کل کفر نہ لڑدے پیا، یعنی سارے مومناں دا قائد بن کے علی گیا ہے، ادھروں کافراں دا قائد بن کے عمر بن عبد ود آیا ہے، جدوں علی واپس آئے نبی نے اکھاں دے درمیان چمیا، علی دی اکھاں چوں ہنجو آ گئے، نبی آکھیا علی روندا ہے پیا، عرض کیتی یا رسول اللہ خوشی دے آنسو نے، خوشی دے آنسو نے، خوشی دے آنسو نے، نبی آکھیا میں مصطفیٰ تیرے تے راضی ہو گیا ہاں، آقا جی تسی راضی ہو گئے نے، اکھاں چوں ہنجو اس لئی پہ نکل دے نے، نبی آکھیا علی بس میں ہی راضی نہیں، ایتر ویکھ جبریل آیا ہے، کہندا رب بھی راضی ہے، فرشتے بھی راضی ہو گئے نے۔ ہائے ہائے فرمایا رب بھی راضی ہیں، فرشتے بھی راضی نے۔ سنو یار پھر خیبر دا موقع آیا، کون مولا کائنات حضرت علی شیر خدا خیبر دا موقع آیا، مولا کائنات جو خیبر دے دروازے تے پہنچے نا، آپ دے ہتھوں ٹال ڈگ گئی مولا کائنات، رات کمیں گزرے کتب حدیث چاندہ، فرمایا سویرے اس بندے دے ہاتھ سے چنڈا دے مانگا، فرمایا جے دنال اللہ تے اللہ دا رسول راضی ہے تے اللہ تے اللہ دے رسول نال راضی ہے، رات بے چینی میں گزری، اللہ جانے کون ہوئے گا جے نال رب راضی رسول راضی تے جے نال ہو راضی اونا نال ہو راضی کہ دے ہتھوں خیبر فتح ہوئے گا۔ میرے نبی عظمت مصطفیٰ تو صدقے جاواں، صبح ہوئی فرمایا علی کتے یا رسول اللہ شوبے چشمے، فرمایا بلاؤ جلدی، لعاب لایا، دعا منگی یا اللہ سردی تو بھی بچائیں گرمی تو بھی بچائیں، علی کہندے اکھاں ٹھیک ہو گئیاں، او دے تو بعد نہ کدی گرمی لگی نہ کدی سردی لگی، اکھاں ٹھیک ہو گئیاں، نبی تیار کیتا خیبر دے دروازے تے پہنچ گئے، مرحب سامنے آ گیا، وہ کہنے لگا نا مرحب، فرمایا میں حیدر آیا ماں، فرمایا حیدر پتہ جنگل دے شیر دی طرح حیبت ناک ہوندا ہے، ماری تلوار لوگوں سر کٹ کے سینہ کٹ کے زمین تک جس ویلے تلوار آئی، زمین تڑپ کے بولی مولا علی دی تلوار تو بچا لے، ہاتھ وچوں ٹال ڈگ پئی، کافر نے ٹال چکی دوجا دوڑ پیا، مولا علی سی کوئی مذاق تھوڑی سی، خیبر دے دروازے نو ہاتھ پایا تے جھنجھوڑیا، پورے کلے وچ زلزلہ آ گیا، پورے کلے وچ زلزلہ آ گیا، حضرت صفیہ اندر بیٹھیاں نے، زلزلہ آیا تخت منہ پرنے تھلے جا پئیاں، کلا دروازہ نہیں ہو کھیڑیا بلکہ ٹال بنا لئی، کتب حدیث چاندہ جنہ چر جنگ لگی رہی علی نے ٹال بنا کے دروازے نو بنائی رکھیا، اور میں پوچھنا نا علی جنگ کیویں لڑی کلی ٹال
ڈھال چکی رکھی یا پھر تلوار بھی چلائی. صدقے جاواں حیدر کرار تو, صدقے جاواں اپنے پاپا علی تو. ایک ہاتھ نال خیبر دا دروازہ پھڑیا ہوئے گا, دوجے ہاتھ نال تلوار چلتی ہے پئی, پورے گلے وچ زلزلہ پپا ہے. جدو خیبر دا کلا فتح ہو گیا, دروازہ چک کے ماریا, خیبر فتح ہو گیا. 40 بندیاں نے دروازہ چکنا چاہیا پر دروازے نو ہلا بھی نہ سکے. مولا کائنات حضرت علی شیر خدا نو میرے نبی نے فرمایا سی, علی دو بدبخت ہوئے نے, ایک وہ جنہیں صالح علیہ السلام دی اونٹڑی دیاں لتاں وڈیاں کٹیاں, ایک وہ جڑا تینوں شہید کرے گا. اور مولا کائنات نو پتہ سی ابن ملجم دا. لوگ آکھنا سرکار انہوں فرمایا اجے تے انہیں مینوں قتل شہید کیتا ہی نہیں, میں پہلے کہ میں سزا دے دیا. اور فجر دے وقت مولا کائنات علی شیر خدا رضی اللہ تعالیٰ پوری رات اس رات ستے نہیں, بار بار جب اٹھ کے باہر نکلے نا مسجد دے دروازے تے گئے, اس ابن ملجم نے جگہ جگہ تے مولا کائنات واسطے جگہ جگہ تے لوگاں نال گلاں کردا سی, دھمکیاں دیندا سی. اور آ کے مولا کائنات دے مریدین کہندے ہندے سی, محبین کہندے سرکار ابن ملجم نو پکڑو, یہ تانوں شہید کرے گا. اور مولا کائنات نو پتہ سی, آپ نے جب بیعت دا اعلان کیتا نا 3 واری ابن ملجم آیا بیعت واسطے کہ میں بیعت کرنا چاہنا, 3 واری مولا کائنات نے واپس کر دیتا سی. پر میں اس بدبخت نو کی ہویا, کیڑی شے نے روکیا ہویا کہ میری داڑھی رنگین دے ہتھاں تو ہونی ہے. ابن ملجم نے صبح 17 رمضان المبارک نو مولا کائنات مسجد دے دروازے چ انٹر ہو رہے سی کہ انہیں ایسی تلوار دا وار کیتا کہ مولا کائنات زخمی ہو کے زمین تے آ گئے, تشریف لایا. انہاں کیا فرمایا, انہوں لے جاؤ, انہوں مہمان بنا کے رکھیا جے, یہ خاطر توازو کریا جے, انہوں اچھا کھلایا پلایا جے, یہ خیال رکھیا جے. جے میں حیات رہا تو میں آپ فیصلہ کراں گا معاف کرنا ہے یا بدلہ لینا ہے, تو جے میں شہید ہو گیا تو میرے پیچھے روانہ کر دیا کہ اللہ کریم دی بارگاہ میں جا کے فیصلہ ہوئے گا, اللہ کریم دی بارگاہ وچ فیصلہ ہوئے گا. تو شہادت مولا کائنات اور مقام مولا علی پڑھن دا مطلب یہ ہے کہ آن والی نسلاں تے نوجواناں دے دلاں وچ اہل بیت دی محبت جڑی جاگزی کرنی ہے.